الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك دين القيم تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلّہ کلمے اللہ مالک اللہ واسطے میں جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء رب ارض و سما دی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے غوث بھی ہے امیر نواز غریب نواز رنج بخش گنج بخش اولاد بخش ساریاں تعریفاں عرش والے میرے رب نو سج دیاں پھب دیاں تے ادھی ہی ذات دے لائق نے انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطہا سید الاولین والآخرین احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ کی ذات بابرکات سے انتہائی محترم بھائیوں دوستو بزرگوں
اللہ مالک العلام دی مقدس معلّہ آلات عرفہ کتاب دا ایک مقام میں رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نوں ادا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت پیار الفت انس دے نال تشریف لے کے آئے ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ میرے اللہ نے اپنی کتاب مقدس کے اندر دسیا کہ جدوں تو اسی زمین بنائیے اسمان بنائے رب ارض و سما دے نے ادوں تو 12 مہینے بنائے نے، اور اللہ نے جدوں تو اسی 12 مہینے بنائے نے، یعنی زمین اسمان جدوں دا بنیا ادوں دے مہینے 12 نے، اور اللہ نے انہاں 12 دے وچوں اربعۃ حرم 4 مہینے حرمت والے نے، عزت والے نے، شان والے نے، وقار والے نے۔ یہ 4 مہینے ادوں تو عزت اور شان والے نے۔ رب نے قرآن چ دسیا سورۃ توبہ آیت نمبر 36 ہے کہ جدوں تو اللہ نے زمین تے آسمان نو بنائے، اللہ نے محرم بھی ادوں دا عزت والا ہے۔ اللہ نے جدوں تو میں زمین آسمان بنایا ہے، محرم دا مہینہ ادوں دا ہی شان والا ہے، ادوں دا ہی مقام والا ہے۔ اربعۃ حرم جن کے اندر 4 مہینے حرمت والے اور ایک محرم بھی ہے۔ اور پھر سرکار مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس مہینے دا شان بھی دسی ہے، مقام بھی دسی ہے، عزت بھی دسی ہے۔ اور جدوں اسی اللہ دا قرآن پڑھنے ہیں، سونے نبی دا فرمان پڑھنے ہیں، نبی پاک دی حدیث کچھ آکھ دیئے، معاشرہ کچھ آکھ دے، نبی پاک دا فرمان کچھ آکھ دے، معاشرے دے اندر عمل کسے ہور طریقے تے ہو رہا ہوندہ ہے، نبی پاک دا دسیا دین کچھ ہور کہندہ ہے، معاشرہ کچھ ہور کہندہ ہے۔ پھر انصاف دا ترازو تیرے تے میرے کولے کیسی دیکھیے کہ حق کیا ہے، سچ کیا ہے۔ فَإِنَّ خَيْرِ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وَخَيْرِ الْحَدْيِ هَدْيُ مُحَمَّدُ الرَّسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم۔ بہترین بات محمد الرسول اللہ دی ہے اور بہترین رستہ محمد الرسول اللہ دا ہے۔ قرآن دا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ دا جڑا میرے محبوب دی اطاعت کردا ہے کامیاب تے او بندہ ہے، کامران تے او بندہ ہے جڑا اپنی مرضی دا کوئی معاملہ کھڑا کردا ہے، نہ او کامیاب ہے، نہ او کامران ہے، نہ محمد الرسول اللہ دے دین تے ہے، نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دسی حدیث تے ہے۔ محرم دی حرمت ادو تے جدو تو اللہ نے زمین بنایا ہے، آسمان بنایا ہے، لیکن ساڑھے معاشرے دے اندر محرم کیا آیا؟ قبرستانہ دی بدعات او شمار کرو تے شمار نہ ہوئے، سرے بدار بدعات شمار کرو تے شمار نہ ہوئے، کران دے اندر بدعات شمار کرو تے شمار نہ ہوئے، اور نچن پٹن دی بدعات شمار کرو تے شمار نہ ہوئے۔ ایک ایسا دین ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین دے اندر ایسا نہیں ہے، نہ تے کہ صحابہ دی سوچ ایسی ہے، نہ صحابہ دی فکر ایسی ہے، نہ ائمہ دین دی فکر ایسی ہے۔ پھر ایک کیڑے لوگ نے جڑا نبی پاک دے دین دے مقابلے چ کوئی نواں دین کھڑا کر کے انہوں دین دا نام دے رہے ہو، اور بڑی ستم بالائے ستم ہے کہ ساڑھے لوگ انہوں ایکسپٹ بھی کر دینے اور پھر انہوں قبول بھی کر دینے، پھر ادا دفاع بھی کر دینے، اور پھر ہر سال بات رپیٹ ہوئے، ہر سال بھی دسی جائے، پھر معاشرہ اپنی اصلاح نہیں چاہتا۔ اور خیر یا تے بات ہے کہ دین خالص لوگوں نو ہضم ہی نہیں ہوندا، یا تے بات ہے کہ سچا دین لوگوں دے دماغ تے چڑھتا ہی نہیں، یا تے بات ہے کہ سچا دین بندے دی سوچ نال ٹکرا جاندا ہے، یا یہ بات ہے کہ کل یعمل علی شاکلتی، اور ہر بندے دی ایک شاکلہ ہے، نہ وہ ٹوٹدی ہے، نہ صحیح دین سمجھ آندا ہے، نہ وہ سوچ کیونکہ انہیں جڑی شکل بنائی ہے وہ دیتے ہمیشہ انہوں پرکھن دی کوشش کرتا ہے، نہ وہ شاکلہ ٹوٹے، نہ انہوں دین سمجھ آئے، نہ نبی پاک دی حدیث سمجھ آئے، نہ قرآن دی آیت سمجھ آئے۔ اور دعا کرو بھائی، اور محمد الرسول اللہ دا کلمہ پڑھے ہے، حوض کوثر تو پانی پینا چاہتے ہو، میرے محمد دی شفا چاہتے ہو، تے اپنی مرضی چھڑ کے میرے نبی دے پیچھے لگ جاؤ۔ نبی پاک نے کیا کہ ذرا غور فرماؤ، حدیث رسول کی آختی باتیں بہت ساریاں، دیکھو پورا مہینہ ہے، کوئی بھی سٹیج ہے، کچھ لفظ دنان اختلاف نہیں ہے،
دیکھو پوری کائنات جان دی ہے کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ سرکار مدینہ دے نواسے نے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار مدینہ دے نواسے نے، پوری کائنات جان دیے حضرت حسن و حسین حضرت علی دے بیٹے نے، پوری کائنات جان دیے حضرت حسن و حسین حضرت فاطمہ دے بیٹے نے، پوری کائنات جان دیے حضرت حسن و حسین جنت دے نوجوانہ دے سردار نے۔ اس دے در کوئی شک نہیں ہے، شبہ نہیں ہے، لیکن انہاں ہستیاں دے نامہ دے نال کوئی غلط القاب لگا دے، تسی مکھی دے مکھی مارو گے۔ حضرت امام دا لفظ تسی سارے ہی بول دے ہو، حضرت امام حسن دا بول دے ہو، حضرت امام حسین دا بول دے ہو، پھر اے نا انصافی کیوں نہیں ہے؟ حضرت امام علی کیوں نہیں ہے؟ حضرت امام عمر کیوں نہیں ہے؟ حضرت امام جناب ابو بکر کیوں نہیں ہے؟ حضرت امام عثمان کیوں نہیں ہے؟ پھر لفظ علیہ السلام کے اندر کوئی اختلاف نہیں ہے، دعائیہ کلمات ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ دعائیہ کلمات ہے، لیکن میرا سوال ہے حضرت ابو بکر علیہ السلام کیوں نہیں ہے؟ پھر حضرت عمر علیہ السلام کیوں نہیں ہے؟ پھر حضرت عثمان علیہ السلام کیوں نہیں ہے؟ حضرت طلحہ علیہ السلام کیوں نہیں ہے؟ حضرت عبد الرحمن بن عوف علیہ السلام کیوں نہیں ہے؟ حضرت سعد بن سلام کیوں نہیں ہے؟ حضرت سعد بن ابی وقاص علیہ السلام کیوں نہیں ہے؟ اگر تے بہت ہی مقام ہر بندے نو ملنا چاہیے ہے نا، رضی اللہ عنہم ورضوا عنہ تے اللہ دا دیتا لقب ہے، تو پھر میرے دسو نا کہ تسی کی دسنا چاہندے ہو، لوگاں نو کی دین سمجھانا چاہندے ہو؟ اگر اس طرح کیوں ہے کہ ہر لفظ امام دی بات اگر میں وضاحت کرا کہ لفظ امام کیا ہے، کسی دا امامت دا عقیدہ کیا ہے، اور تسی لفظ امام استعمال کرو گے دا مطلب کیا ہے، بات میں دور نہیں لے جانا چاہتا، لیکن ہو رہا سمجھو اگر تے انصاف کرو تے اتھے بھی اس پورا لفظ بولو امام عمر علیہ السلام، پورا لفظ بولو امام ابو بکر علیہ السلام، پورا لفظ بولو امام عثمان علیہ السلام، پورا لفظ بولو امام علی علیہ السلام، پورا لفظ بولو پورا امام حضرت عبد الرحمن بن علیہ السلام، پورا لفظ بولو امام امیر معاویہ علیہ السلام، پورا لفظ بولو نا، پھر گھاٹا کیوں ہے؟ پھر سب ایک دفعہ لفظ ورتو، اس نا انصافی کیوں ہے؟ کدی نا سوالوں کا جواب تلاش کرنا پھر بات کرنا۔ کچھ لوگ آندے نے جی تسی تذکرہ نہیں کرتے، ایسے نہیں کرتے تو بھائی اور کون کرتا ہے؟ انصاف تو کرو نا تسی۔ تو چلو ایک اور سوال ہے، کیا حضرت حسن حضرت علی دے بیٹے نہیں؟ کیا حضرت حسن حضرت امام کائنات دے نواسے نہیں؟ کیا حضرت حسن حضرت فاطمہ دے بیٹے نہیں؟ کیا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جنت دے نوجوانہ دے سردار نہیں؟ انہاں دا تذکرہ کیوں نہیں؟ ساڑھے کلو سوال ہوندہ جی کیوں نہیں تذکرہ کرتے؟ ایسی تے سب ہی تذکرہ کرنے ہیں، تسی حضرت حضرت تذکرہ کیوں نہیں کرتے؟ کوئی بھی مسلک دا بندہ حضرت حسن دی شان کیوں نہیں بیان کرتا؟ حضرت حسن علیہ السلام دے کوئی بورڈ کیوں نہیں لاندا؟ پوسٹر کیوں نہیں لاندا؟ حضرت حسن علیہ السلام دا کوئی بورڈ کیوں نہیں لگا ہوندا کہ علیہ السلام دکھیا ہوئے؟ وجہ کیا ہے؟ پورے پاکستان تے کوئی بورڈ نظر آندا تے دکھاؤ نا، وہ بھی تے جنت دے سردار نے، وہ بھی تے سرکار دے نواسے نے، وہ بھی تے فاطمہ دے بیٹے نے، وہ بھی تے حضرت علی دے لختے جگر نے۔ او بھائی ہمیں تو آپ سوال کرتے ہیں، سوال کا جواب چاہیے، کیوں نہیں ہے اس طرح؟ کیا محرم آئے بدعت دا دروازے کھولتے ہو اور سچی گل کرو تو وہ کہنا کہ جی اے تے کوئی نواں دین ہو گیا، تو جڑا نواں دین کھڑا کرے ہو پرانا ہو گیا۔ آؤ ذرا توجہ فرماؤ، انہیں سوالوں دا جواب تلاش کر کے آنا۔ اگر ممبر رسول تے کو مولوی امام دا لفظ استعمال کرتا تے جواب دے نا، اور بھائی اگر لفظ امام استعمال کرتے ہو تو جواب دے نا کہ جواب کیا ہے، بھائی انہوں دا دے مسئلہ ہوئے گا۔ کچھ لوگ سوچ رکھتے ہیں کہ نبوت تو اگلا درجہ امامت دا ہے، تسی کس طریقے نہ لاکھ دے ہو؟ پھر تھوڑا نقطہ نظر کیا ہے؟ خیر میں اشارہ کر رہا میں بات کو طول نہیں دے رہا، ذرا اور فرماؤ۔ رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں، آنا دنوں میں بیدا سناواں آ میرا بھی عقیدہ ہے، آج سرکار مدینہ محمد الرسول اللہ دا دسیا ہویا، میرے نبی دی دسی ہوئی رہا میں پیروکار ہاں، تسی بھی پیروکار ہو، کیونکہ اسی تے غلام بھی محمد الرسول اللہ دے، اسی تے منن والے بھی محمد الرسول اللہ دے، اسی تے تابعدار بھی محمد الرسول اللہ دے، اسی تے منن والے اہل بیت دے، اسی تے منن والے سرکار دے دوواں نواسے حسن و حسین دے، اسی تے منن والے حضرت علی دے، حضرت فاطمہ دے۔ اور میرا سوال ہے آج سرکار
مدینہ محمد الرسول اللہ نے دسے آوے، اللہ دے قرآن نے دسے آوے، محمد الرسول اللہ دے فرمان نے دسے آوے۔ اللہ دا قرآن کی اعلان پہ کردہ ہے، اللہ فرمانے نے ان عدت الشہور عند اللہ 12 شہرا۔ اللہ دا دنیا والے ہو میرے نزدیک مہینیاں دی گنتی تے 12 ہیں۔ اللہ فرمانے نے کدوں تا؟ اللہ فرمانا یوم خلق السماوات والارض۔ اللہ دا جدوں دی میں زمین بڑھائی دے، اللہ دا جدوں دا میں اسمان بڑھایا ہے، ادوں دے مہینے میں 12 بڑھائے نے۔ اللہ فرماندے نے اربعۃ حرم، اللہ دا ادوں دے میں مہینے 4 حرمت والے بڑھائے نے، اور انہاں 4 مہینیاں دے اندروں حرمت والا مہینہ، آسان والا مہینہ، وقار والا مہینہ، او جناب حرمت والا مہینہ سرکار مدینہ نے محرم بھی ہے۔ آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دنیا والے ہو اے مہینہ تے اللہ دا مہینہ ہے۔ تو آکھیں گا کتھے لکھے دلیل کیے؟ ادرا غور کر، صحیح مسلم دی حدیث پڑھ رہے ہاں، سرکار مدینہ نے محرم دا مہینہ اللہ دا مہینہ ہے۔ وعن نبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سرکار مدینہ نے فرمایا افضل الصیام بعد رمضان شہر اللہ المحرم۔ اللہ دے نبی نے اس حدیث دے اندر شہر اللہ، اللہ دے نبی آندے نے محرم دا مہینہ اللہ دا مہینہ ہے۔ ایک حدیث دے اندر بات ثابت ہوئی، اور دوسری بات سرکار مدینہ نے کی فرمایا ہے افضل الصیام بعد رمضان۔ نبی پاک نے رمضان تو بعد اگر کسی مہینے دے افضل روزے ہوندے نے، رمضان تو بعد اگر کسی مہینے دے ثواب والے روزے ہوندے نے، رمضان تو بعد اگر کسی مہینے دے جناب روزے مقام والے ہوندے نے، تے سرکار مدینہ نے نی او محرم دے روزے ہوندے نے۔ افضل الصیام بعد رمضان، یعنی نبی پاک دی حدیث نے 2 مسئلے دسے، اللہ دے نبی دی صحیح مسلم دی حدیث 2 مسئلے بھی دس دیئے۔ پہلا مسئلہ کہ مہینہ شہر اللہ اللہ دا مہینہ میرے نبی پاک نے آکھے ہے۔ دوسرا مسئلہ حدیث کی دس دیئے کہ رمضان تو بعد اگر افضل روزے نے تے محرم دے روزے نے۔ کی مطلب سرکار مدینہ دس دے نے اگر تیرا روزے رکھن دا شوق ہوئے، اگر تو روزے رکھنا چاہویں، اگر تینوں روزیاں دا ذوق ہوئے، نبی پاک نے محرم دے مہینے تے روزے رکھی۔ اللہ دا مہینہ ہے، ان دے اندر رکھے گئے مہینے روزے بڑے افضل ہوندے نے۔ یعنی سرکار مدینہ دی حدیث دس دیئے محرم دا مہینہ تے روزیاں دا مہینہ ہوندا ہے، محرم دا مہینہ تے روزے رکھن دا مہینہ ہوندا ہے۔ اور اس پورے پاکستان دے اندر کون جاندا کہ روزے محرم تے بھی رکھی دے نے؟ یا تو دس کنے میں روزے محرم تے رکھے نے، یا میں دساں کنے روزے محرم تے رکھے نے، یا کیڑا بندہ جڑا محرم دے روزے رکھن والا؟ ساڈے نزدیک تے محرم تے کھان پین دا مہینہ ہے، محرم تے پانی تقسیم کرن دا مہینہ ہے، محرم تے لوکاں نوں رجان دا مہینہ ہے، محرم تے جناب لوگ دیگاں اتارن دا مہینہ ہے۔ اور میں عرض کر رہا نبی پاک کی آخدے نے معاشرہ کی آخدہ ہے، پھر انصاف تے تینوں تے مینوں کرنا چاہیے کہ نبی پاک دی میں حدیث آندی کہ مہینہ روزیاں دا مہینہ ہے، یعنی روزیاں دا مہینہ ہوئے تے مردی ساڈی ہوندی ہے، روزے دے اجر و ثواب تو بھی واقف ہیں، روزے دے مقام تو بھی واقف ہیں، روزے دی شان تو بھی واقف۔ تو دسو بھائی زیادتی نہیں ہے محرم نال؟ باقی چیپٹر تے بڑی دور رہ گئے، اتنی بات ہی سمجھ آؤ، اور دین نو سمجھ لی تے ایک حدیث ہی کافی ہے۔ سرکار آندے نے اللہ دا مہینہ ہے تو روزیاں دا مہینہ ہے، تے باہر معاشرے گلیاں بازاراں جے کیڑا مہینہ ہے تسی آپے فیصلہ کرو، پھر سچ کیا ہے غلط کیا ہے؟ تے نعوذ باللہ نبی پاک دی منو گے یا باہر گلیاں دی منو گے؟ اور سرکار دی گل منو گے یا معاشرے دی منو گے؟ ساری زندگی ہو گئی، پوری زندگی کئیاں دے وال چٹے ہو گئے، کئیاں دے میرے ورگیاں دے ہوندے پھر دن یا ہو گئے، لیکن اسی دین سمجھ ہی نہ سکے۔ اور روزانہ 8ویں دن جمعہ سن دے اور سال ہاتھ سال ہو گئے، پتہ ہی نہیں لگیا کہ دین کیا ہے، یا نبی پاک دی حدیث سمجھ نہیں آندی، یا نبی پاک دا فرمان سمجھ نہیں آندا۔ یہ تے وکری گل ہے، اے بارشاں بھی ہوئیاں نے چلو، لیکن قبرستانہ تے چلے جاؤ،
اتنے محرم دے اندر ایک نواں دین کھڑا ہوندا ہے. کتھے کتھے تسی بریک لاؤ گے؟ کتھوں کتھوں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دین خالص دسو گے کہ بھائی یہ دین ہے، نبی پاک دی حدیث ہے. جاؤ نا ذرا جا کے چکر لگا کر کے آؤ. ہن ساڈے پیارے دفن نے، کسے دا ابو دفن ہے، کسے دی امی دفن ہے، کسے دا چاچا ہے، کسے دا بھائی ہے، کسے دا بیٹا ہے. سارے دی محبت ہوندی ہے کہ نہیں ہوندی؟ ابو نال بھی محبت ہے، پر محبت بھی تو سنت دے مطابق کرو نا. اینی بھی محبت نہ کرو کہ نبی پاک نو پیچھے ہی چھڑ دیو، نعوذ باللہ. اینی بھی محبت نہ کرو. بھائی جاؤ نا، نبی پاک نے طریقہ دسیا، لیکن اسی قبرستان دے اندر بھی اپنا طریقہ چاہنے ہیں، محمد الرسول اللہ تو نہیں چاہتے. فار ایگزامپل میں بات کرنا ذرا توجہ فرماؤ. امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مسند احمد دی پہ پڑھنا وا. نبی پاک دی حدیث حضرت توجہ کرنا ابن ماجہ دے اندر وَأَنْ بُرَيْدَةَ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم. نبی پاک دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ حضرت بریدہ نے سونے نبی پاک نے فرمایا کنتُ نہیتکم عن زیارت القبور فزوروها فإنه تزخد عن الدنیا وتذکر الآخرہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم لوگاں دے عقیدیاں دی اصلاح چاہندے سن. جدو نوے نوے صحابہ مسلمان ہوئے، نبی پاک تے قبرستان جان دی اجازت ہی نہیں سی دین دے، بلکہ نبی پاک دی حدیث پہ ذکر کرنا وا مسند احمد دے اندر وعن ابن عباس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی پاک دا پروانہ حضرت عبداللہ بن عباس آنے نے لعن رسول اللہ زویرات القبور، اور دوسری حدیث دے اندر کہ لعن اللہ زویرات القبور. نبی پاک نے بھی قبرستان جان والیاں عورتاں تے سرکار نے بھی لعنت کی دیئے، اللہ نے بھی لعنت کی دیئے. مسند احمد دی حدیث ارتبہ کرنا وا. اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایڈیاں سختیاں کیوں کی دیاں نے؟ میں نبی دی حدیث پہ پڑھنا وا، کسے مولوی دا فتوہ نہیں ارتبہ کرتا. ذرا توجہ کر، غور کر، تدبر کر، تفکر کر. امام کائنات لعن اللہ زویرات القبور، لعن رسول اللہ زویرات القبور والمتخذین علیہا المساجد والسرج. نبی پاک فرماندے نے ایسیاں عورتاں جڑیاں جا کے تے چراغ پیاں روشن کر دیاں نے. امام کائنات دا پھر عمومی حکم آیا. صحابہ نے پھر نبی پاک نو قبرستان دے بارے سوال کیتا ہے. نبی پاک نے عمومی فرمایا فزوروہا، تے فزوروہا دے اندر پھر عورتاں نو بھی اجازت ملی ہے، فزوروہا دے اندر پھر مرداں نو بھی اجازت ملی ہے. اور لعن اللہ زویرات القبور، محدثین آندے نے کثرت نال جان تو منع کیتا ہے، پر پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ ذرا توجہ کر. فزوروہا، نبی پاک نے چلو تانوں قبرستان جان دی اجازت ہو گئی. فإنہ تزخد عن الدنیا وتذکر الآخرہ. نبی پاک نے قبرستان جاویں تیرا مقصد ہونا چاہیے کہ جناب آخرت دی یاد تازہ ہوئے. قبرستان جاویں تیرا مقصد ہونا چاہیے کہ جناب ایمان تازہ ہوئے. تزخد عن الدنیا، قبر تے جناب بندے نو دنیا تو بے رغبت بھی کر دیئے، قبر تے جناب بندے نو دنیا تو بے رغبت تے آخرت دی یادہ بھی کر دیئے. نبی پاک نے فرمایا جے قبرستان جاویں اوتے جناب غیر شرعی حرکتاں کریں تے پھر کعبہ قبرستان جانا ہویا. تسی آکھو گے غیر شرعی کام کنے کو ہوندے نے؟ میں عرض کر دینا بے شمار کم غیر شرعی ہوندے نے. اب پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی حکم فرمایا ہے، اللہ دے نبی دا فرمان کی آخدہ ہے اور سادہ مسلم معاشرہ کی آخدہ ہے. اب پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قبرستان دعا کرن دی بھی اجازت دیتی ہے، دعا دا طریقہ بھی دسے آئے. اب پاک پیغمبر محمد رسول اللہ تسی دعا کر دے ہو آندھی نہیں مولوی جی، میں کہتے سکھ لینی سی، ساری عمر لنگ کی تینوں دعا ہی نہیں آندھی.
मौलवी जी उत्थे की बड़ी दा चिट्टे वाल आ गए अजे पूछना की बड़ी दा अजे नहीं तुहानूं पता लगा कि कब्रस्तान जाके की बड़ी दा मैं तो घट बात जाना मेरी बुढ़ी जाती मोह की करती है सपारे सपूरे पढ़ आती सपारे पढ़ी दे ने कब्रस्तान के अंदर और कुरान पढ़ी दा कब्रस्तान के अंदर और कुरान कब्रस्तान वाली उतारा गया है और कुरान मुर्दे नहीं आया जिंदे लिए आया है और कुरान सुना के मुर्दे बदलोगे जिंदा बदलोगे या तुसी मुर्दे हो गए अदला तवज्जो करो इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस सुना रहा हूं आ नबी पाक दी हदीस सही मुस्लिम दे अंदर व अन नबी हुरैरा अन्न रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आ नबी पाक दा परवाना अल्लाह दे नबी दा दीवाना हजरत जनाब अबू हुरैरा रज़ियल्लाहु तआला ने फरमांदे ने नबी पाक कहंदे ने ला तजलू बुयूतकुम कबूरा नबी पाक कहंदे ने अपने घरां नूं कब्रस्तान ना बनावो अपने घरां नूं कब्रां ना बनावो अल्लाह दे नबी आंदे ने इन्ना शैतान यनफिरु मिनल बैत अल्लज़ी तक़राउ फीही सूरतुल बकरा नबी पाक कहंदे ने घरां नूं कब्रस्तान बनन तो बचाना चाहते हो कुरान पढ़िया करो अल्लाह दे नबी आंदे ने तुसीं चाहते हो कि साडा घर कब्रस्तान ना बना तलावत करया करो और खुसूसन सूरत बकरा पढ़िया करो नबी पाक कहंदे ने इन्ना शैतान यनफिरु मिनल बैत जिस घर के अंदर सूरत बकरा पढ़ी जावे वो तो शैतान भी नस जाता है जादूगर भी नस जाता है जादू भी नस जाता है आप पाक पैगंबर दी हदीस ने की दसिया है और तू फैसला कर मेरे नबी पाक की आखदे तुसी ते मैं की करने आ नबी पाक कहंदे ने घर नूं कब्रां ना बनाओ की मतलब कब्रां च कुरान नहीं पढ़ीदा जिथे कुरान पढ़िए कब्रां नहीं हुंदियां जिथे कुरान पढ़िया जाए उन्होंने कब्र नहीं आखदे और जिथे जनाब कब्र होवे उत्थे कुरान नहीं पढ़ीदा आप पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अगर गौर करो ना अल्लाह के नबी दी मैं दूसरी हदीस सही मुस्लिम जो पढ़न लगा वा व अन इब्न उमर अन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम हदीस मैं पढ़ांगा फैसला तू करना हदीस मैं पढ़ांगा रिजल्ट तू आउट करना आप पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सरकार मदीना दे ने अल्लाह के नबी फरमांदे नी सल्लू फी बुयूतिकुम नबी पाक ने घरां च नमाज पढ़िया करो आप पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ला तत्तखिजुहा कबूरा नबी पाक ने घरां नूं कब्रस्तान ना बनाओ की मतलब कब्रस्ताना च नफल नहीं पढ़ी दे की मतलब कब्रस्ताना च नमाज नहीं पढ़ी दी नबी पाक ने एक नमाज पढ़ी जा सकती जिन्होंने नमाज जनाजा आखदे वरना नबी पाक ने आख्या घरां च नमाज पढ़िया करो केड़ा केड़ा घर पढ़दा है और नफली नमाज मतलब फर्जी आखो नफल नमाज की गल कर रहे हैं मतलब हम मौलवियों के घर से नमाज पढ़ लिया करो आप पुठा ना हसिया चढ़ा दिया जी मौलवियों के घर ही पढ़ लिया करो और भाई घर नहीं पढ़नी घर नफल पढ़ो बरकत होंगी है ना नहीं पाने जिथे नफल नहीं घर च पढ़े जाते वो घर कब्रस्तान होंगे ला तत्तखिजुहा कबूरा ते जेड़े घर च काम करने चाहिए असं कब्रस्ताना च करने घर कदी कुरान खोलिया ना हो माइया ने कब्रस्तान जरूर पढ़ दिया घर कदी सूरत यासीन खोली ना हो उत्थे जाके जरूर पढ़ दिया ने जेड़ा काम घर करने वाला कब्रस्तान कर दिया ने नफल कदी पढ़े ना हो उत्थे भावें नीचे ने उसकी दलील क्या है सही बुखारी की हदीस है ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा मर्द सी या औरत मस्जिद की खादमा सी ना तो फौत हो गई तो सहाबा ने राती दफन दुफन करता ये तो आप मुर्दों को प्रोटोकॉल देने ना सहाबा ने कोई चक्कर नहीं चलाया भी मसीत का खादम सी उन्होंने नबी पाक को उठाया ही कोई नहीं सवेरे नबी पाक आते भी वो खादमा किधर गई जी सफाई सुई करने वाली अपने तो इतने मुर्दों को प्रोटोकॉल ही बड़े मिलते हैं पूरे इलाके च लाण होंगे ने फलाना मर गया जी भाई वो बई नबी भी फौत होए ने सहाबा भी फौत होए ने इवें नहीं सी हुंदा खैर उन्होंने नबी पाक ने आख्या किथे जी सरकार राती फौत हो गई नहीं मैंने जनाजा तो पढ़ा के दफन कर दी सरकार ने तो मैनू नहीं दसिया सरकार तुसी आराम कर रहे असी तुहानू डिस्टर्ब करना मुनासिब नहीं समझिया सरकार ने दुल्लू नहीं अला कबरी हा फिर मैनू उनकी कब्र ते लै चलो तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम
قبر تے تشریف لے گئے، نبی پاک نے دی قبر تے جنازہ پڑھیا ہے، صحابہ نے پیچھے صفحہ بنیاں نے، صحیح بخاری دی حدیث ہے، یعنی اگر کوئی بندہ جنازے تو رہ جائے تو قبر تے بھی پڑھیا جا سکتا ہے، صحیح بخاری دی لکھی ہے بھائی، صحیح بخاری دی دلیل ہے۔ اس تو علاوہ کوئی نماز قبرستان نہیں ہوندی تے ساڈے معاشرے چ محرم آوے وہ سارے کام قبرستان کرنے جڑے گھر کرنے چاہیے۔ نفل گھر کون پڑھتا ہے؟ میں کئی دفعہ عرض کیتا ہے، صحابہ تک جگہ خاص کیتی سی، فرض پڑھتے سی نفل گھر دے اندر، ساڈے گھراں وچ نفل پڑھن دا رواج ہی نہیں، پھر لگے پھرتے ہوندے نے برکت نہیں رحمت نہیں، اور جنہ گھراں چ بڑیاں نفل پڑھن، بندے بڑیاں نمازاں پڑھن، بچے نفل پڑھن، سارے سنتاں جا کے گھر پڑھن، اوتھے رحمت دیاں تے لینا لگ جاندیاں۔ تسی کتے معمول بنا کے تے ویکھو، او کتے معمول بناؤ نا، تیرے کنے بچے مسیتیں آندے نے 4 5، سلام پھریا سنتاں جا کے سارے گھر پڑھو گا، ویکھو برکتاں دا نزول نہ ہو جائے، یہ معمول ہی نہیں بنایا سا نا۔ تو خیر، امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ نے فرمایا، اللہ دے نبی آندے نے جاویں جا کے دعا کریں، اور نبی پاک نے دعا دا طریقہ بھی دسیا، میں مختصر دسنا چاہنا اور ٹائم زیادہ ذرا توجہ کرنا۔ اللہ دے نبی قبرستان گئے نے، صحیح مسلم چ لکھے آوے، اور نبی پاک نے بقی والے واسطے دعا کیتی ہے، رفع یدئی ہاتھ چک کے دعا کیتی ہے، اور سنت ہے کہ قبلہ رخ ہو کے دعا کرنا۔ تو تے دعا کرن دا بھی تینوں طریقہ نہ آوے، جتھے کوئی کھلوتا ہے ایتھے تے سانو مولویاں بھی نہیں سمجھایا کہ قبرستان دعا کیویں کری دیے، مردہ دفن کرو تے گول دائرے چ کھڑے ہوندے نے، کوشش کریا کر قبلہ رخ سارے دا منہ ہوے، چرچ اور ضروری شرط نہیں ہے، واجب نہیں ہے، کدی کدی جناب منہ دوجے پاسے بھی ہو جائے، لیکن زیادہ ضروری ہے کہ جدوں بھی دعا کریے تے منہ قبلہ رخ ہونا چاہیے۔ کدی کدی انج ہو بھی جاندا، مشہور حدیث ہے نبی پاک دی، صحیح بخاری دے اندر 15 جگہ تے امام بخاری نے ذکر کی تھی، 15 جگہ تے کہ جڑا بندہ دوران جمعہ آیا آندا اللہ دے نبی جی ویسی ہلاک ہو گیا، دعا کر دیو اللہ مسکی عبادق و بہائمق منصر رحمتق و احیی بلدق المیت۔ نبی پاک نے اللہم اغثنا دعا کی تھی، ہاتھ چکے نے، صحابہ نے بھی چکے نے، دوران جمعہ چکے نے، نبی پاک نے بھی چکے، صحابہ بھی چکے، اللہ کے جمعے سے حرکت جائے دعا نہیں چکے نے۔ اور اسی یہ ہوئی دلیل دینے ہیں 15 جگہ تے صحیح بخاری چ بھی جے کوئی بندہ کہے تو دعا مانگے دے ہی دیئے، جے کوئی بندہ کہے تو دعا با جی مانگے دے ہی دیئے، 15 جگہ تے صحیح بخاری چ یہ حدیث تے۔ لیکن صحابہ نے منہ کدھر کیتا سی؟ صحابہ دا منہ بیت اللہ تے سرکار مدینہ دا منہ ادھر نو سی، انہا مطلب کدی کدی قبلہ رخ منہ نام ہی ہوئے تے جواز ہے، لیکن افضلیت کی طرح قبلے والے وہ تو مرگلے جو اجو صحابہ آندے ہیں تو جتیاں پھڑیاں تے نسے بھی سرکار دی دعا ہے، کوئی کار اپڑیا تو کوئی نہیں اپڑیا تو شپڑ بارش شروع ہو گئی، ساڑھے دے دیکھا نہ یا نہیں ہوتی، بارش ہو گئی۔ اگلے جمعے پھر آئے، انہیں سرکار دعا کرو، اللہ دے نبی نے اللہم حوالینا ولا علینا، یا اللہ ادھر ادھر کتے 60 80 در راج گئے ہوں، بڑی ہو گئی، یا اللہ ہی راج گئے ہیں۔ نبی پاک نے بند کرن دی دعاواں دسیاں نے کہ نہیں، پر دسو اتھے تک بدعتاں دا طوفان آیا، اور اگلے دن بارش ہوئی، کدی اوس مسیتوں بانگ کدی اوس مسیتوں بانگ، میں انہوں ہو کی گیا پتہ نہیں کتھوں کملے دا ٹبر کھڑا ہویا، جڑی مسیتوں تو اللہ اکبر میں خیر ہے تمہوں۔ بات اذان دینا صرف اذان دینا نماز لی ثابت ہے، اذان کہنا صرف نماز لی ثابت ہے، یا نبی پاک دی حدیث تو بچے دے کن چ اذان دینا ثابت ہے، یا جڑے مولوی بانگاں دے نے جادو ٹونے والے نوں ایک کس حدیث تو استدلال کرتے ہیں کہ نبی پاک نے فرمایا جتھے اذان ہوے شیطان بھجدا ہے، یہ تاں اذان پڑھی جاندی ہے نا، ورنہ نبی پاک نے تے بھی اذان نہیں پڑھی جڑی تسی پڑھتے ہو، نبی پاک تو ثابت نہیں، نبی پاک تو ثابت ہوگی اذان نماز واسطے، اذان بچے دے کن واسطے۔ تسی مینوں یہ دسو بھی مولوی بانگ پڑھ کے کی بھجانا چاہندے نے، دسو وہ بارش تے اللہ دی طرفوں آ رہی، کوئی عقل دے اننے ہو، وہ بارش تے رب نازل پہ کردا، تسی اذان کس چکر سے پڑھ رہے ہو؟ دسو تو صحیح نا، اذان پڑھے شیطان نسدا، تسی کی نسانا چاہندے ہو؟ کیا ہے صحابہ دا طریقہ ہے؟ نبی پاک دے دور سے بے شمار دفعہ بارش آئی ہے، اور آج جڑا بندہ آیا وہ تو ہر شک ڈب گئی سی، نبی پاک نے آکھا بھی بانگ پڑھو، بھی بانگ پڑھو، چھڑ دے ہو جیاں بیتاں، ایک کام نبی پاک نے کیتے ہی نہیں، کردے کیوں؟
36 ਮਸੀਤਾਂ ਜੋ ਲਾਨਾ ਸੁਣੀਆਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਮੈਂ ਦਿਲ करे मैं ਹਨੇਰਾ ਨੂਰਾ ਹੋਇਆ ਕੋਈ ਬੱਲਾ ਨਮਾਜ਼ ਹੀ ਨਹੀਂ ਤੀ ਖਲਾਵੇ ਵੀ ਬਾਂਗ ਹੋ ਗਈ ਜੀ। ਅਭੀ ਉੱਥੇ ਕੀ ਪਤਾ ਵਾ ਲੱਗਦਾ ਟਾਈਮ ਉਹ ਸੁੱਤਾ ਉੱਠਿਆ ਨੀਂਦ ਹੀ ਖਲੋਵੇ। खुदा दे बंदे को काम वो करो जो नबी पाक तो साबित है। नबी पाक ने बारिश की बंद होने की दुआ दसी, गल होर तरफ चली गई। जरा और फरमाओ। इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया है नबी पाक ने कब्रस्तान जाइए दुआ करी दी है, मुंह किबला रुख करीदा है। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया ही आ कब्रस्तान जाइए ते कब्रां दे उत्ते इंज दे गैर शरीक काम ना करी। अन जाबिरिन सही मुस्लिम दे अंदर, अबू दाऊद दे अंदर, तिरमिज़ी दे अंदर, निसाई दे अंदर, बैकी दे अंदर व अन जाबिरिन क़ाल नहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अयुजस्सुल क़ब्र व युबना अलैहि व अयुक़ाद अलैहि व फी रिवायतन अयुक्तब अलैहि। नबी पाक ने कब्रस्तान के अंदर सारे काम गैर शरी हुंदे ने। कब्र नूं जाके चूना गच करना, कब्र दे उत्ते लेपा पोची करना सारे गैर शरी काम हुंदे ने। नबी पाक ने कब्र ते इमारत बनाना गैर शरी काम हुंदा है। नबी पाक ने कब्र ते बैठना गैर शरी काम हुंदा है। कब्र ते बैठना तीन तरीके नाल हुंदा है। कोई जाहल बैठ जाए ना वो बिल्ला, कोई जाहल इस तरह का बैठे कि उत्ते बिसाब शुरू करे, इस तरह ते बिल औला मना हुंदा है। वैसे भी कब्रस्तान दे अंदर उमूमी तौर ते कब्र दे उत्ते बैठना मना हुंदा है। या कब्रस्तान दे उत्ते कोई मुजावर बन के बवे या पूछिए तुहाडा बंदा कित्थे हुंदा जी, फलानी कब्र ते हुंदा है। इस तरह बैठना खास करके भी मना हुंदा है। बल्कि सरकार ने सही मुस्लिम च दसिया नबी दी हदीस सुनना कि जिहड़ा बंदा कब्र ते बैठदा है अगर उन्होंने पता लगे कितना गुनाह है इहदे नालों बेहतर है अग दे अंगियारे ते बैठ जावे। ये तालीम है मुहम्मद रसूलुल्लाह दी। पर इस मुआसरे नूं कौन समझावे। नबी पाक ने गैर शरीक काम हुंदे ने। नबी पाक ने लखाइयां करना भी गैर शरीक काम हुंदा है, तख्ती लाना भी गैर शरीक काम हुंदा है, शेर लिखने भी गैर शरीक काम हुंदे ने, तारीख लिखनी भी गैर शरीक काम हुंदा है, मरे नूं चौधरी ते सरदार लिखना भी गैर शरीक काम हुंदा है। आप पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारे कामों तो मना फरमाया। हाँ पाक पैगंबर दी हदीस जरूर है। आखिरी बात है जिवें बारिश हुई कई कब्रस्तान ही डूब गए तो कब्र दुरुस्त करना जायज़ है। किसी की स्लेट थले डिग गई, किसी की मिट्टी थले डिग गई, किसी कब्र च पानी पै गया, जे तो कोई बंदा सही थले पिया होवे पता लग जाए भी अमना मान ही पिया। कई अल्लाह के बंदे होंदे भी नहीं, उन्होंने कब्र चो कढ़ना भी जायज़ है, उनकी कब्र बदलनी भी जायज़। हज़रत जाबिर ते वालिद अब्दुल्ला उन्होंने कब्र इवें बह गई। हज़रत जाबिर ने उन्होंने कढ़िया, वो जंगे उच शहीद होए सी, वो तो माशाअल्लाह आमना मान ही पै सी, खून भी उवें ताज़ा, इतों माड़े जे वाल चढ़े तो उन्होंने फिर उनकी कब्र चेंज की। ये दलील है कि कब्र बदलनी जायज़ है तो सही करनी बिलौला जायज़ है। मिट्टी मुट्टी पाई जा सकती है पर मुर्दे तो राह होंदे ने, जे कोई शह नज़र आवे फिर ही है ना। जे कोई सानू कफर नज़र नहीं आ रहा, हड्डियां नज़र नहीं आ रहा, उन्होंने वैसे तुसी स्लेब दोबारा कर दो या मिट्टी पा दो, दुरुस्त करनी जायज़ है। वरना सारे काम गैर शरी ने जेड़े मुहर्रम के महीने नाल रिलेटेड ने। और मुहर्रम के नाल किहड़ियां चीज़ां खास और रिलेटेड ने और इस मुहर्रम के अंदर शान अहले बैत क्या है। इंशाअल्लाह बातें जारी रहनगियां। कुल कौली हाज़ा अस्तगफिरुल्लाह ली व लकुम।